کیا بات ہے، واہ دلبان بابا دلبان خبردار نبی دیا یاراں دا نہیں تے کل ارمان کرے سے اپنا نقصان کرے سے اجے توڑی وقت ہی پھاڑ لے لاڑ سرداراں دا دلبان خبردار نبی دیا یاراں دا اور جنہ پاک نبی دے سارے سمجھے پاک اشارے نے تائیں تے اونا یار دینا تو اپنے تن منوار نے تو قسم خدا دی کم ہے بد کرداراں دا دلبان خبردار نبی دے یاراں دا دلبان خبردار نبی دے یاراں دا اور میرے آقا نے ارشاد فرمایا دے چہرے والے نے ارشاد فرمایا واللیل دیاں زلفاں والے نے ارشاد فرمایا مازاغ دے کاجل والے نے ارشاد فرمایا علم نشرہ دے سینے والے نے ارشاد فرمایا مزمل دی کمری والے نے ارشاد فرمایا مدثر دی چادر اوڑھ کے سون والے نے ارشاد فرمایا کہ جین دیکھیں احسان میرے تے کہ واللہ دی بصدق وصدق به اولئک هم المتقون کہ جین دیکھن احسان میرے تے اج میں آپ لگائی بینا جین دیکھن احسان میرے تے اج میں آپ لگائی بینا بو بکر دے کر دے مالا تیرے دم میں پائی بینا میرے نالس تاڑ نپائی میرے نالس تاڑ نپائی سیدان حشر دے دل تک خوشی سنگ مزاراں دا دلبان خبردار نبی دیا یاراں دا دلبان خبردار نبی دیا یاراں دا نہیں تے کل ارمان کرے سے اپنا نقصان کرے سے اجے توڑی وقت کی پھاڑ لے لاڑ سردار